میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس تکبیر مولا یوسف صاحب پسروری حبیب دنیا دائے مر جاواں جس دن دائے سنے آئے دل کر دائے مر جاواں جس دن دائے سنے آئے وچ محشر تے آقا نے دیدار کراؤنا ہے جدو انگلی ہلاؤندے نے چن توڑ دکھاندے نے جدو انگلی ہلاؤندے نے چن توڑ دکھاندے نے سو رب دی چن فلکی میرے نبی دا کھڈاؤنا ہے اسی آپ تے ماڑے ہاں نسبت نو ساڈی ول ویکھو ماڑے ہی نا بابیو او بولو تے صحیح لوگ بڑے تگڑے نے کوئی آندا ہے اسی پاک پتن دے وارث ہاں اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سامعین محترم ساریاں تعریفاں حمدہ ثناواں کبریائی اکائی تنہائی اللہ مالک العلام واسطے درود و سلام جناب محمد الرسول اللہ ٹیپاں والے اپنی ٹیپاں بند کرنا کیسٹاں ویچن والے میں اگے گزارش کرانگا کہ اپنی ٹیپاں نو بند رکھو یا یوتھ فورس تے نوجوان باہر جا کے سٹال تے ٹیپا بند کرا 3 بج چکے نے تھوڑا بڑا ہی صبر ہے بڑا ہی حوصلہ ہے کہ تھی ماشاءاللہ تشریف فرماؤ میں تھوڑے اس صبر نو داد دینا تے تھوڑے واسطے دعا بھی کرنا کہ اللہ یہ رات تھوڑی لیکھے لا کے اللہ قیامت نو تھانو جنت کے اندر اعلیٰ مقام دے میرے بھائیو میرے تو قبل بڑا ہی طویل خطاب تسا احباب نے سنے ہیں قاری القرآن قاری محمد یعقوب صاحب فیصل آبادی ایڈے لمحے خطاب تو بعد تے دعائی کر چھڑنی چاہیے بہرحال شیر پاکستان بھی ماشاءاللہ تشریف لے آ رہے ہیں اور وہ یقیناً پہنچنے والے ہیں تو تسی ذرا بیدار ہو کے گوڈے چھڈ کے بہو انشاءاللہ تعالی سویر دی اذان اس سٹیج تے ہی ہوئے گی ویکھ لیا جی اور بھائیو تسی کدھر چلے ہو جتیاں دا سوتر نہیں لانا تو ادھر توجہ میرے وال میرے ذمہ مضمون لگایا گیا نبی علیہ السلام دا خلق عظیم
پہلے نمبر تے عقیدہ ہے وے کہ نبی دا اخلاق بھی قرآن ہے، پیغمبر دی خطابت بھی قرآن ہے، آقا دی امامت بھی قرآن ہے، نبی دی نماز بھی قرآن ہے، آقا دا قیام بھی قرآن ہے، نبی دا صیام بھی قرآن ہے، آقا دا نام بھی قرآن ہے، نبی علیہ السلام دا اٹھنا قرآن بن گیا ہے، آقا دا بیٹھنا قرآن بن گیا ہے، نبی دی جستجو قرآن بن گیا ہے، آقا دی گفتگو قرآن بن گیا ہے، نبی دی سوچ قرآن بن گیا ہے، آقا دی اپروچ قرآن بن گیا ہے، نبی دی چال قرآن بن گیا ہے، آقا دی ڈال قرآن بن گیا ہے، نبی بدر چ جائے تے قرآن بن جائے، نبی احد چ جائے تے قرآن بن جائے، آقا خندق چ جان تے قرآن بن جائے، میرے آقا تبوک چ جان تے قرآن بن جائے، آقا خطبہ دین تے قرآن بن جائے، میں قربان جاواں میرا نبی سفر ہجرت چ جائے تے قرآن بن جائے، میرے پیغمبر دے گھر دا محاصرہ کافر کرن تے قرآن بن جائے، آقا اپنے گھر چوں یاسین پڑھدے نکلن تے قرآن بن جائے، میرے پیغمبر علیہ السلام سفر معراج تے جان تے قرآن بن جائے، آقا دی خطابت بھی قرآن ہے، نبی دی ذہانت بھی قرآن ہے، آقا دی فطانت بھی قرآن ہے، نبی علیہ السلام دے ازواج ہون تے تاوی قرآن بولے، آقا دی بنات ہون تے تاوی قرآن بولے، میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی ساڈی اما جان حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی واری آئے تے تاوی قرآن بولے، اور لوگوں پھر مننا پائے گا تھوڑا پیر زلفاں کھولے تے قرآن بن جائے، وہ پیر منہ بولے تے قرآن بن جائے۔ تکبیر مولانا استاد پسروری بے دنیا ذرا توجہ ادھر میرے وال، او نبی دا اخلاق بڑا ہی عظیم ہے، خلق دی جمع اخلاق، توجہ ہے نا، اخلاق نبی دا بڑا عظیم ہے، کیوں کہ جیڑا نبی تے قرآن آیا او قرآن بھی عظیم ہے، اچھی کہہ دو سبحان اللہ، نازل کرن والے دا عرش بھی عظیم ہے، جس مہینے چ قرآن آیا مہینہ بھی عظیم ہے، تے جیڑے اس قرآن دی لڑی چ پروئے گئے وہ بھی عظیم ہی بن گئے۔ تسا کہنے دلیل دیو، اخلاق تے ویسے بھی بندے دا اچھا ہی ہونا چاہیے، قیامت کے دن انسان دے جس وقت نامہ اعمال تولیا جائے گا سب تو زیادہ وزن ہوئے گا تے بندے دے اخلاق دا ہوئے، اخلاق اچھا عادت اچھیاں نے تے بندہ دنیا چ بھی کامیاب ہے تے آخرت چ بھی۔ ذرا غور کرنا، قرآن دی واری آئی، اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ اجے آواز نہیں آئی، اچھی کہو سبحان اللہ۔ میرے سونے ربا اینے بجے تک 3 بجے تک انہاں نو بٹھا چھڑے ہی تے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما، اچھی کہہ دو آمین۔ اجے بھی لوگ کہن بھابی نبی دے گستاخ نے تے پھر انہاں نو میرا خیال کہندا چوک چ کھلار کے 10 تے ٹھوکنے چاہیے۔ چلو انہیں تو اتفاق کر لو، اس واسطے ذرا غور کرنا، دیکھو نبی دی محبت دے اور آقا دا پیار ہے،
کہ اتنی دیر تک تشریف فرماؤ، ورنہ اس ٹائم تے کوئی بن کے بھی باہر تو ہی نہیں بہندے، لیکن اللہ اور دے رسول دی محبت ہے نا کہ اسی سارے اس وقت جاگنے ہاں۔ اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ کیونکہ اللہ فرماندے نے اللہ دے عرش دیاں واریاں آئیاں، قرآن بھی عظیم ہے، رب دے عرش دیاں واریاں آئیاں۔ اللہ فرماندے نے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ میں قربان چاہواں اللہ دا عرش بھی عظیم ہے، قرآن بھی عظیم ہے۔ ذرا توجہ فرمانا، تیسرے نمبر تے قیامت دے دن دیاں واریاں آئیاں۔ اللہ فرماندے نے لیوم عظیم، قیامت دے زلزلے دی واری آئی۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ قیامت دا سلسلہ بھی عظیم ہے، اللہ دے فضل دیاں واریاں آئیاں۔ اللہ فرماندے نے واللہ ذو الفضل العظیم، اللہ دا فضل بھی عظیم ہے۔ میں قربان چاہواں جنہاں نے میرے پیغمبر دے کولوں قرآن پڑھیا ہے، جنہاں نے نبی دے کولوں تعلیم حاصل کی ہے، اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اونا لوکاں دا اجر بھی عظیم ہے۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ میں تیرے قرآن تو لاکھ وار قربان جاواں۔ اللہ فرماتے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عظیم۔ کیونکہ اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ ایک اور مقام سن لو، اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین
نتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه أعد لهم جنات تجري تحت الأنهار ومساكن طيبة تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ قرآن عظیم ہے، اجر عظیم ہے، قیامت دا دن عظیم ہے، اللہ دا فضل عظیم ہے، رب دا عرش عظیم ہے، اور دنیا دے لوگوں فوز العظیم، اللہ دی فوز العظیم، نبی دے صحابہ دی واری آئی ذالک الفوز العظیم، ذالک هو الفوز العظیم۔ نہ قربان جاواں جدوں میرے تیرے پیر دے اخلاق دی واریاں آئیاں، اللہ فرماتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ پھر کہہ دو سبحان اللہ، اونچی کہہ دو سبحان اللہ۔ میں قربان جاواں سونیا تیرا اخلاق ہی بڑا عظیم ہے، میرے پیغمبر دا خلق کنا کو عظیم ہے۔ آنا ذرا توجہ کردا جا، میرے پیغمبر دا خلق کنا کو عظیم ہے۔ اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون، اور سونیا محبوبہ مینوں قلم تے دعا دی قسم ہے، سونیا جیڑیاں 17 پن پن کے لکھ دیا نے، اور دنیا دیو لوگوں اسپیکر ٹھیک کرو، میری واری آئی ہے تو انہیں نو بیماری پہن لگ گئی۔ فرمایا سونیا جڑے 17 پن پن کے لکھ دے میں آنا ذرا غور کر، اتنا اخلاق دا پیکر میرا نبی ہے، اخلاق دا مجسمہ میرا نبی ہے، کائنات دے اندر اینا خلق عظیم دا پیکر دنیا دے اندر کوئی نبی آیا ہی نہیں، نہ کسے ماں نے چمنا ہے، نہ کوئی ماں دی ککھ قیامت تک جن سکے گی، نہ کسے دی آنکھ نے ویکھنا ہے، کنا کو عظیم ہے۔ جے گالاں دین والے نے وہ بھی سامنے آگے نے تے نبی نے انہاں نو بھی معاف کر چھڑیا ہے۔ آ ویکھے نا میرے ویر، اے جدوں مکہ فتح ہوندا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے 2000 قیدی بنا کے لے آندے جاندے نے، اور دنیا دیو لوگوں اوہی 15 آدمی جنہاں نے میرے پیغمبر دیاں گستاخیاں کی دیاں، آقا نے انہاں نو قتل کروایا ہے، تے باقی 2000 قیدی بنا کے میرے پیغمبر دے سامنے لائے جاندے نے، آقا دے سامنے کھڑے نے۔ اے کون نے جنہ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی زینب تے پیڑ چ نیزہ مارے ہے؟ اے کون نے جنہ میرے پیغمبر دے گل پاک دے اندر کپڑے پا کے وٹ دیتے نے؟ اے کون نے اکاڑے والے جنہ میرے پیغمبر تے اوجریاں رکھیاں نے؟ اے کون نے جڑے میرے پیغمبر دے راج کنڈے وچھان دے رہے نے؟ اے کون نے جڑے میرے پیغمبر نو تانے دیندے رہے نے؟ اے کون نے جڑے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچ دے رہے نے؟ اے کون نے جنہ بی بی سمیہ نو دو اونٹا نہ بن کے جسم نو 2 ٹکڑے کر دیتا ہے؟ اے کون نے جنہ بی بی زنیرہ دیاں اکھاں کڈیاں نے؟ اے کون نے جنہ میرے بلال نو تپ دے ہوئے کولیاں تے لٹایا ہے؟ اے کون نے جنہ میرے پیغمبر نو قدم قدم تے دکھ دیتے نے؟ دکھ پہنچان دے اندر کوئی کسر نہیں چھڈی، لیکن میں قربان جاواں آقا دے سامنے کھڑے نے، جدوں بیت اللہ دی چابی منگوائی ہے میرے پیغمبر نے بیت اللہ دا دروازہ کھولیا، فرمایا
او میرے بلال اج بیت اللہ دی چھت تے چڑھ جانا، اج اذان کہہ دینا۔ میرے بلال نے بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان کہی ہے، آقا دے سامنے 2000 قیدی آئے، آقا فرماتے نے اوے قیدیو بڑے بڑے نامور چودھری نے، مکے دے بڑے بڑے رئیس نے، آقا فرماتے نے میں جو چاہواں اج تھوڑے نہ کر سکنا وا، تھوڑی ایک ایک ظلم مینوں یاد ہے، ایک ایک کیتی مینوں یاد ہے، لیکن میں اج کی کراں تھوڑے نہ؟ اگوں آندے نے انتا کریم ابن کریم، تو تے کریم باپ دا کریم پتر ہے۔ آقا علیہ السلام فرماتے نے انتم الطلقاء لا تثریب علیکم الیوم، جس طرح یوسف دے بھراواں نو یوسف نے معاف کر دیتا سی، جاؤ اج دے دن میں محمد نے تھانوں معاف کر دیتا ہے۔ میں قربان جاواں اے ظلم کرن والیاں دا جواب میرے پیغمبر نے ظلم چ نہیں دیتا۔ اج تو کیویں کہنا کہ پیغمبر جڑا دہشت گرد ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے ویکھ لے نبی تے دہشت گردی نو مٹان آیا ہے، آقا تے دہشت گردی دا کلا کما کرن واسطے آیا ہے۔ میرے پیغمبر نے امن پیدا کیتا ہے، آقا نے مکے دی سرزمین دے اندر او لوکو مدینے دی سرزمین دے اندر میرے پیغمبر نے امن پیدا کیتا ہے۔ یہ 2000 جدو سنتا ہے آقا نے معافی دا اعلان کر دیتا ہے تے 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے۔ وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ، اور پڑھ لو اونچی پڑھ لو، وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ، ایک کلمہ پڑھن دا ٹائم ہے، کلمہ پڑھو۔ وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ سپیکر ایویں خراب ہے جویں پرویز مشرف دا دماغ خراب ہے۔ آج او میرے ویر ویکھ لے جدو 2000 نے کلمہ پڑھیا گل کی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، پھر کہہ دیو سبحان اللہ۔ اے 2000 کلمہ پڑھدا تے آقا دا پھیرا حنین ول وچ جاندا، ایتھوں ننگ دیا حنین ول جاندے نے، مالے غنیمت ملدا ہے، جگاں دے پیر نے مالے غنیمت سارے دا سارا انہاں مکے والے 2000 نو دے چھڑے آئے۔ میرے پیغمبر دے پروانے تے دیوانے اور لوکو مہاجر تے انصاری صحابی جڑے نے آپس کے اندر اوتھے کھلو کے کوئی گلاں کردا ہے، کوئی ادھر کھلو کے گلاں کردا ہے، آندے نے ویکھو نبی نہ مرن نو اسی نال، بھوکھاں کٹن نو اسی نال۔ اج نبی نے سارا مال چوک کے اپنے پچھلیاں نو دے چھڑے آئے۔ میں قربان جاواں نبی دی عمر دا 62واں سال ہے تے آقا علیہ السلام نے سارے صحابہ نو بلا لیا، جبریل نے ایک ایک گل آ کے دس دیتی ہے۔ آقا فرماندے نے کلمہ پڑھ کے میرے پیغمبر نے خطبہ پڑھیا ہے، آقا فرماندے نے میرے صحابیو تسی کنگال سو، میری وجہ تو اللہ نے تھانوں غنی کر دیتا ہے، تسی گمراہ سو، میری وجہ تو اللہ نے تھانوں ہدایت عطا کر دیتی ہے، تسی آپس دشمن سو، میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں چ پیار پا دیتا ہے۔ 3 جھڑکاں ماریاں نے تے جڑی چوتھی گل کیتی ہے وہ کاڑے والے اینو ہی کہندے نی وما ارسلناک الا رحمت للعالمین، پھر کہہ دو سبحان اللہ۔ ایسے ہی پیغمبر نو کہندے نی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
آقا فرماندے نے چوتھی گل کہی، فرمایا ہن تسی بھی آکھو نا جدو تم مکے آیا سیں تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دینا تے اساں رہن واسطے تینوں تھاں دتی، کہ کنہاں نو کیا ہے؟ او بولو وہابیو، صحابیاں نو، کنہاں نو کیا ہے؟ او وہابیاں نو نہیں، صحابیاں نو کیا ہے؟ صحابی ہی وہابی نے تے وہابی ہی صحابی نے، ایویں گل ہے نا۔ صحابیاں نو کیا جگاں دے پیر نے تے گردناں جھک گئیاں۔ آقا فرماندے نے کیڑی چیز ہے جڑی تھانوں بولن نہیں دیندی؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدو اینی گل کہی تے صحابہ دیاں گردناں جھکیاں نے، اکھاں تو چھم چھم آنسو جاری نے تے نال کی آندے نے الا ترسون، میرے آقا فرماندے نے کیا تسی راضی نہیں مکے والے مالو ملال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ۔ او وہابیو 3:30 بجے تک بیٹھنے والو تسی بھی راضی ہو کہ نہیں لوگ کائنات دے پیر لے جان تسی ایک ہی پیران دا پیر لے جاؤ۔ اور نعرے دا جواب کوئی مثبت انداز کوئی اچھی نہیں آیا، نعرہ ایڈا مارو پتہ لگے جلسہ ہونی شروع ہویا۔ اجے بھی سانو لوگ کہن کہ وہابی گستاخ نے، اور سن لو میں اس بات کا اعلان بیبان میں دوہل کرنا چاہنا، چوکاں دے اندر، چرستیاں دے اندر، پنڈاں دے اندر، شہراں دے اندر، قصبیاں دے اندر ہتھ کڑیاں پہن کے جیلاں چ جا کے بچے ذبح کروا کے اپنی بیویاں نو بیوہ کروا کے اہل حدیث اس دور دے اندر گلی گلی، نگر نگر، بستی بستی، کوچا کوچا، شہر شہر اس بات دا اعلان کردے نے، اور جڑے نبی دے گستاخ نے اسی انہاں دے سر من کے چھڈاں گے، جڑے نبی دے گستاخ نے انہاں نو گٹر چ تن کے چھڈاں گے انشاءاللہ۔ اور میرے ویر کبھی تو سوچیا ہی نہیں آج اہل حدیث دا قافلہ رواں دوے انشاءاللہ تعالی ایک وقت ہو سی علامہ احسان علیہ شہید دی قیادت دے اندر قافلہ رواں دوے سی، ایک وقت ہو آیا آج حضرت پروفیسر ساجد میر دی قیادت دے اندر ایک قافلہ رواں دوے انشاءاللہ تعالی 13 اور 14 تاریخ نو نبی دے گستاخاں دیاں جڑاں وڈ دتیاں جان گیا تو ہند و سنت دے پرچم گد دیتے جان گے انشاءاللہ۔ سارے 8واں گیم نہ لاؤ، نعرہ چاہیدہ بھی لایا کرو۔ پرویز مشرف دی گل نہ کریا کرو، وہ بیچارہ ہے معصوم ہے نا، یہ جے معصوم 4 اور رل جان انہیں سپیکر بند کرنا ہی سپیکر بند کر چھڑیا جی، چلتا کدھر؟ اللہ اس قوم نو ہدایت دے، انہاں نو پتا بھی پسوری نے بالے کڈنے نے تے انہاں سپیکر پہلے ہی بند کر چھڑے، وہ اب تسبیح جاندیا ادوں دا بیٹھا ہی چپ کر کے جدوں میری تقریر اچھا گورنمنٹ تے ہاتھ ہولا ہی رکھیا جی ہے، اور میں کسے نو کی کہنا ہے، لیکن انی بات ضرور کہاں گا، حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے زباں میری، حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے زباں میری، اظہار تو کر جائے گا ٹپکے گا لہو میرا۔
زخمی مولا یوسف مسروری شیر پاکستان اس واسطے جگاں دے پیر فرماندے نے کیا تسی راضی نہیں مکے والے مالو ملال لے جان تے تسی آمینہ دا لال لے جاؤ اور راضی ہو 100 وار اسی ہاں راضی وہابیو سن لو 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا اور ساڈی ونڈ محمد آئے تے سرور دعا جہانا اور لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ وہابی کرانو لے کر جاول حسن حسین دا نانا اور لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوضے کوثر دا سائی اور لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے میرے ویر دیکھ لے سانو دولتاں ملیاں نے تے آمینہ دے لال ورگیاں ملیاں نے سانو دنیا دیاں دولتاں دی ضرورت ہی نہیں دنیا دے مالو ملال دی ضرورت ہی نہیں وہابیو دنیا دا مالو ملال تے تھے ہی رہ جانا ہے کام تے آمینہ دے لال نے آنا ہے قیامت دے دن حوض کوثر تے بھی نہ کم آئے گا وہابیاں دا پیر ہی کم آئے گا جے جنت دے دروازیاں تے کم آئے گا وہابیاں دا پیر ہی کم آئے گا سننا ذرا جے مقام محبوب تے کم آئے گا وہابیوں تھوڑا پیر ہی کم آئے گا جڑے 1.5 کٹھے پیر نے انہاں اوتھے نظر ہی نہیں آنا گل ٹھیک ہے نا کوئی 1.5 کٹھا پیر کوئی گٹھا پیر کوئی چپے دا پیر کوئی ادھے چپے دا پیر لیکن سارے پیر چھپ جان گے پیر کیڑا نظر آئے گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ پھر کہہ دو سبحان اللہ ایک پاسے نظر پھیرنا وا ویکھ لے میرے پیغمبر نے جدو بدر فتح کیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے مال غنیمت آندا تے نال قیدی بھی بنا کے آندے نے انہاں قیدیاں دے وچ میرے پیغمبر دا ایک داماد ہے جدا نام ابو العاص ہے او لوکو ابو العاص کون ہے جدا پتر علی ہے جدی بیٹی امامہ ہے جدو حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بیوی میرے پیغمبر دی بیٹی فاطمہ دنیا تو فوت ہون لگیاں نے علی نے انہاں دا سر اپنی گود چ رکھیا فرمایا نی فاطمہ تیرے ورگی وفادار بیوی مینوں نہیں ملے گی تیرے ورگی خدمت کرن والی عورت نہیں ملے گی نی فاطمہ تو تے کسے چیز دا کدی مطالبہ ہی نہیں کیتا فاطمہ کوئی ایسی عورت ہے وے جدے نا میں تیرے تو بعد نکاح کرا او دا مینوں نام تے دس دینا او شیو اے گل کہندے ہو نبی دی اکو ہی بیٹی فاطمہ ہے تنہاں دا انکار کرنا ظالما ذرا توجہ تے فرمانا او میرے ویر حضرت فاطمہ نے کیڑی گل کہی فاطمہ کہندیاں نے علی اگر تساں نکاح کرنا میرے تو بعد تے میں امامہ نہ کر لیا جے امامہ کون ہے میرے پیغمبر دی وڈی بیٹی
زینب دی دھی امامہ ہے، میرے پیغمبر دی نواسی امامہ ہے، اے دا پائی علی ہے جدے کندیاں تے کھلو کے آقا نے کعبۃ اللہ دے بت لائے سن۔ اج شیعہ کہندے نے علی دے کندیاں تے کھلو کے، پر اسی بھولے ہاں، سانو پتہ ہی نہیں علی کون ہے، علی کون ہے؟ زینب گل دی سمجھ آئی جے؟ امامہ نہ نکاح حضرت علی نے کیتا، حضرت زینب دا سرتاج مبارک جدا نام ابو العاص ہے، اور لوگوں گل سنن والی ہے۔ ابو العاص قیدی ہو کے میرے پیغمبر دے کول آندا ہے مدینے دے اندر، ادھروں بی بی زینب نو مکے چ پتہ چلدا ہے کہ میرا خاوند قیدی ہو کے جگاں دے پیر کو آ گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، جدو انہوں پتہ لگدا ہے تے اپنا ہار دے کے اسرا کر کے ایک بندے نو بھیج دیا نے، جا جا کے مدینے دے اندر میرے ابو نو کہہ دیویں ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو۔ جگاں دے پیر کو ہار ہوندا تے میرے پیغمبر ہار ویندے نے تے اکھاں چوں چم چم آنسو جاری ہو جاندے نے۔ صحابی کہندے نے سونیا تسی روندے کیوں ہو؟ آقا فرماندے نے اور میرے صحابیوں اج مینوں ہار ویکھ کے میری ختیجہ یاد آ گئی ہے۔ اے ہار او دا سی اونے اپنی بیٹی زینب نو دتا سی۔ آنا میرے ویر، ختیجہ کون ختیجہ؟ فرمایا جدو سارا زمانہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ جدو لوگ مینوں روڑے مار دے سن تے میں زخماں نہ چور ہویا ہوندا سا، ختیجہ اپنے سر دا دوپٹہ جلا کے تے اودی سوا میرے زخماں چ پر دیاں سن تے نالے کہندیاں سن سونیا تسی پریشان نہ ہوو، ایک وقت آئے گا جڑے اج روڑے مار دے نے اے تیرے دروازیاں دے پہرے دار بن جان گے۔ فرمایا او ویکھن والےو میرے صحابیوں پہرے دار تے اج نظر آ رہے نے لیکن ویکھن والی ختیجہ کوئی نہیں۔ دعا کریا کر اللہ اولاداں دے وے، انہاں اولاداں دے سوکھ بھی ویکھنے دے وے، اللہ اولاداں پالن دی توفیق دیندا تے اللہ انہاں دے سوکھ بھی ویکھن دی توفیق دے وے۔ اللہ تینوں زندگیاں دے وے تو اپنے بچیاں دیاں خوشیاں چ بھی شریک ہوئے، اللہ تینوں زندگی دے وے تو اپنے بچیاں دیاں غمیاں چ بھی شریک ہوئے۔ اور میرے ویر اے تے بڑی وڈی گل ہے نا کہ اللہ اولاد دے سوکھ بھی ویکھنے دے دوے۔ آقا فرماندے نے او میرے صحابیوں اج ویکھن والی ختیجہ کوئی نہیں۔ آقا فرماندے نے او میرے صحابیوں مینوں ایک مشورہ تے دیو نا، اے ہار رکھ لواں تے ابو العاص نو چھڑ دیاں۔ تے نبی دے یار کی آندے نے سونیا محبوبہ پینا کو لئی دا نہیں پینا نو دئی دا ہے۔ یہ نہیں گل ہے وہ بولو تے صحیح، تھانوں جو بھیناں دا لب جے ہضم کر جائیدا، یہ نہیں گل ہے نا۔ دھی نو ایک واری ویاہ لیا تے انہوں کہندا کی ہے بٹھا کے اگر تو حصہ منگیا ساڈے کولوں جائیداد دے وچوں تو ساڈے واسطے مر گئی اسی تیرے واسطے مر گئے۔ داڑھی ایڈی لمبی رکھی ہے، ہاتھ چ تسبیحاں نے، 5 وقت دا نمازی ہے، تہجد گزار ہے، لیکن بیٹی نو حصہ دین دی واری آوندی ہے تے نال ہی مرنے پہ جاندا ہے۔ بچی نو پباں لے لے کے پیندا ہے، کدی بچی نو دبکے ماردا ہے، آندا میرے پتراں کولوں میرے مرن تو بعد انہاں کولوں حصہ نہیں منگنا، اگر منگے گی میں تینوں پھڑ لواں گا۔ بابا شریعت تیرے ابے دی ہے، شریعت ساڈے باپ تے نازل تے نہیں نہ ہوئی، شریعت کوئی ساڈے ہتھاں دی بنی تے نہیں نہ، یا قرآن دے وچوں ایت نو کڈ دے یا شریعت چو بیٹی دا حصہ ہی کڈ دے۔ نبی دی سیرت دے جلسے کرانا بھی ہے، پیغمبر دی سیرت نو اپناندہ کیوں نہیں؟
نبی دی سیرت نے بیٹی دا حصہ نہیں رکھیا؟ وہ بولو تے صحیح، بہن دا حصہ، ماں دا حصہ، کئی تے ایڈے خناس نے وہ بھراواں نوں بھی نہیں دیندے، انہاں نوں ایویں ہی ہوندا ہے کہ کور چ نال ہی لے کے جانا ہے، ایویں ہی آندے نے نا۔ اور میرے ویر پاویں تو جنہ بھی حصہ مار لے، ایک وقت آنا جانا تے خالی ہاتھی جانا ہے۔ جدو دنیا تو جانا ہے کفن نو جیب بھی نہیں لگنی، پتہ نہیں تینوں کفن ملنا بھی ہے کہ نہیں، قبر چ بھی شک ہے، کفن چ بھی شک ہے، موت برحق ہے۔ جدو دنیا تو جانا ہی اور حصے مارن والے آل پائیاں دے حصیاں تو پراپرٹیاں تے ضبط کرنے والے آل ہو کے مجبور آخر تختے تے پایا اے اتار لو کپڑے اے دے آخ سنایا اے۔ اوہ کسے بھی دل اندر رحم نہیں آیا اے، پارن پشاک تھا تھائی اور پراپرٹیاں تے قبضے کرنے والے میرے ویرا، پھر دیکھ کے غسل گل وچ کفنی چا پائی لے ویرا تیری ایہوئی کمائی او چھڈ دتا تینوں اج بہنا تے پائی کسے بھی ساتھ دتا نہیں۔ کیوں اسے ضبط کرنا ہے؟ کیوں انہاں بیٹیاں تے ظلم کرنا ہے؟ کیوں بہناں تے ظلم کرنا ہے؟ اور میرے ویر اس عورت تے ظلم نہ کریا کر، اے عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، ماپیاں دے جگر دا ٹکڑا بن جاندی ہے، اے عورت جوان ہوندی ہے، پراواں دی عزت بن جاندی ہے، اے عورت دی شادی ہو جاندی ہے، خاوند دی عزت بن جاندی ہے، شادی تو بعد اللہ اینوں بچی بچہ دے دیندے نے، یہی عورت ماں بن جاندی ہے۔ جدوں ماں بن جائے او اکاڑے والے ہو اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دیندے نے۔ جے پینے تے انہوں بھی مارنا ہے، جے بیوی ہے تے آنا پیر دی جتی ہے، جے ماں ہے انہوں بھی گھر جو ٹھڈے مار مار کے کڈنا ہے۔ اور تینوں پتہ ہی نہیں ظالمہ ماں دی دعا کی چیز ہے۔ 70 ولیاں دی دعوت کر، انہاں نو کھانا کھوا کہ انہاں نو کہہ دعا کرو، ایک پاسے تیری بڈھی ماں بیٹھی ہے انہوں کہہ ماں دعا کر، میرا اے عقیدہ ہے اللہ 17 ولیاں نالوں ماں دی دعا پہلے قبول کر لیندے نے۔ آج ماواں نو مارن والے ماواں تے ظلم کرن والے پوچھ پسروری نو ماں دیاں قدراں کی نے؟ نہ ذرا غور کر، جدوں میرے تے 7 پرچے ہوئے ملتان دے اندر، میں سچو ہاتھ کڑی لے کے آیا، سامنے گیٹ چ کھڑا ہے، میں جمعہ پڑھا رہا ہاں، آندا جی گرفتار کرنے واسطے آیا۔ میں کیا ہویا سچو کان کھول کے سن لے، اکھاں کھول کے تک لے، یوسف پسروری نو اجے وہ ہاتھ کڑی نہیں بنی جیڑی لگنی ہے۔ یوسف پسروری نو کوئی مائی دا لال گرفتار نہیں کر سکتا۔ تو پوچھے گا اے دے پیچھے کوئی سفارش ہے؟ نہیں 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 نہیں، میں ایک گل اس واسطے کرنا اجے پسروری دی بڈھی ماں زندہ ہے۔ او دے ہاتھ دے وچوں ہاتھ کڑی زمین تے ڈگ پیندی ہے، اسی طرح ہی چلا جاندہ ماں دی دعا تے جنت دی ہوا دو جگ اندر جے تو سوکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہووے راضی اس حال اندر تو بھی جی لیا کر۔ اچھا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے لبانو سی لیا کر، جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے تو کے پی لیا کر۔
اور جاواں صدقے میں ماں دے نام اتوں ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی ماں نو جیڑا بھی کرے نا کھنڈ یارو او دی کدے بھی پنجے نہیں کھنڈ پیندی ماں دا جیڑا بھی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھنڈ پیندی اور میرے ویر ذرا غور تے کرنا توجہ تے فرمانا اس واسطے ماں دی خدمت کریا کر انہاں پیڑاں نو دکھ نہ دیا کر آقا فرماندے نے اور دنیا دیو لوگوں کی کرا فرمایا سونیا بیٹی تھوڑی ہے پین ساڈی ہے ہار بھی دے دیو ابو العاص نو بھی چھڈ دیو میرا خیال کہندا نیند آ گئی ہے جدو اینی گل کہی آقا علیہ السلام فرماندے نے سننا ذرا انہاں دھیاں نو ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے انہاں ماپیاں نو اپنیاں بیٹیاں نہ بڑے پیار ہوندے نے اور دنیا دیو لوگوں انہاں بیٹیاں نو گھراں چوں ویانے آ جہیز بھی دینے آ سامان بھی دینے آ روٹی بھی پکانے آ تے جیڑے آئے نے جان لگیا انہاں کے ہاتھ بھی جوڑنے آ لیکن میں قربان جاواں ویکھ لے عورت دے داج راج نہیں کردی داج دے اتے بلکہ عورت دے نصیب راج کر دے نے دعا کریا کر اللہ پہنا دے بیٹیاں دے اللہ انہاں دے نصیب بھی چنگے کر دے آقا علیہ السلام فرماندے نے دو سپاہی لے جا ابو العاص میری بیٹی زینب نو مکے چو مدینے بھیج دویں ابو العاص دے نال دو سپاہی جاندے نے سمانے سفر بولدا ایک سواری دے اوتے ابو العاص جڑا اپنی بیوی زینب نو بٹھا دیندا ہے پیغمبر دی بیٹی نو پیغمبر دی بیٹی دی سواری پیچھے وے صحابہ دی سواری اگے وے کہ ساڈیاں نظراں محمد دی بیٹی تے پین گیاں چل دے آ رہے نے رستے دے اندر ایک حبار بن اسود ہے اے لانتی اونٹ پہ چاردا ہے انہیں ویکھیا محمد دی بیٹی جا رہی ہے اجے بدر دا واقعہ نواں نواں ہی پیش آیا ہے انہیں جدو اینی گل ویکھی آندا اج محمد دی بیٹی بچ کے نہیں جانی چاہیے اور لوگوں اے ظالم اگے ہوندا ہے اپنا نیزہ ماردا ہے حضرت بی بی زینب دے پیٹ دے اندر انہاں ایام دے اندر بچی بچہ پیدا ہون والا سی ذرا توجہ فرمانا جدو نیزہ ماردا ہے خون دے فوارے نکلدے نے صحابہ اگے نے جنہیں چرچو نہ پیچھے ویکھیا اے ظالم ایک پتھر دے ٹیلے ہو کے چھپ جاندا ہے صحابی اوندے نے آن کے بیڈ روم بنیا ہے بن کے وہ لوگ کو حجرہ عائشہ چ پہنچایا جاندا ہے جگاں دے پیر نو پتہ چلدا ہے آقا اپنی بیٹی دے کول آن کے کھلو جاندے نے اور لوگ کو دھیاں دے دکھ بندیاں نو مار دیندے نے دھیاں دے صدمے ماپیاں نو گلیاں دے ککھاں نہ ملا دیندے نے آقا فرماندے نے اوے مکے والیو میں تھوڑے تے ظلم تے کوئی نہیں سکیتا مکے والیو میں تھانو دکھ تے کوئی نہیں سی دیتا مکے والیو میں تھوڑے تے کوئی کسے قسم دا ستم تے نہیں سی کیتا اے تساں کی نہر مارے ہے میری بیٹی زینب دے اتنا ظلم کیتا ہے آقا علیہ السلام فرماندے نے او کون سی سونیا محبوبہ او حبار بن اسود سی آقا نو غصہ نہ آیا آقا فرماندے نے حبار تانوں بیت اللہ دی دیوار نال بھی چمڑیا نظر آئے تے اونوں تساں کدی بھی معاف نہیں کرنا اے لوکو نبی دے یار سمانے سفر لیندے نے مکے چ پہنچدے نے حبار نو مکے دے اندر اطلاع ہو جاندیاں نے نبی نے قتل دے اعلان کر دیتے نے اے چھپدا چھپدا لکدا مدینے چ آ جاندا ہے جگاں دے پیر مسجد نبوی دے اندر بیٹھے نے آن کے کھلو جاندا ہے آقا نے نظر اٹھائی پوچھیا کون ہے تو کتھوں آیا ہے آندا سونیا میں ہی حبار ہاں جدے قتل دے اعلان تساں کیتے نے میں تھوڑے کول ہی آ گیا ہاں دل چاہندا ہی معاف کر دے دل چاہندا ہی قتل کر دے حضرت عمر فاروق جلالی طبیعت دے مالک نے تلوار میان چو کھچی آقا دا اشارہ ہوئے اس خبیث کی گردن ہوئے محمد دے پیر ہون آقا علیہ السلام فرماندے میں اے عمر رو
رک جا، تلوار نہیں چلانی۔ اوے احبار جا، میں تینوں اپنی بیٹی دا قتل معاف کر چھڑیا ہے۔ اج سانو کوئی گالی دے تے زندہ گھر نہیں جان دیندے۔ اے بار تھوڑی دیر تو بعد کلمہ پڑھدا ہے، واشہد اللہ الہ الا اللہ، کیوں نہ پڑھدا، وانک لعلی خلق عظیم، پھر کہہ دو سبحان اللہ۔ اے میرا پیری، اس واسطے میں کہنا چاہنا، میں تے کہندیا رہنا ہے، ہادی جہانا دا مدنی دلارا، سونا کملی والا لگے پیارا پیارا، اوئی کو پیر منیا وہ جھاسی گزارا، سونا پیر چھڑ کے نہ ہووی آوارا۔ سبحان اللہ نہیں آندے پہ؟ میری واری آئی ہے تو بس ہو گئے ہو ہے اللہ۔ او حسبوں تے نسبوں تے کردار سونا، او صورت تے سیرت تے گفتار سونا، او سورج تے چند دی چمکار سونا، او نور ہدایت چمکدا ستارہ، کون پیری تاج تخت والے شکر دے غلامی، جدے در تے نوری وی دین دے سلامی۔ سلامی دین دے نے کہ نہیں؟ او بولو، اور تاج تخت والے شکر دے غلامی، جدے در تے نوری وی دین دے سلامی، او دکھیاں کمزوراں لچاراں دا حامی، بلالاں زبیراں دی اکھیاں دا تارا۔ تے گل سن لے، بیت اللہ چ رووے تے غاراں چ رووے، او کلیاں وی رووے تے یاراں چ رووے، او آکھے معاف کر دئی امت نو، نہیں تیرے فضل باجو کوئی بھی سہارا، دن حشر دا جدوں وی آوے دربان جنت نو کیڑا مناوے، اٹھے بوئے جنت دے کھل جان گے لوکو، جدوں ہو جائے گا محمدی اشارہ۔ اللہ سن سارے نو نبی دا ساتھ دے، اچھی کہہ دو آمین۔ اتنا سونا پیر ہے کائنات دے اندر، نہ کسے ماں دی ککھ نے جلنا ہے، خلق عظیم دا پیکر۔ آنا ذرا غور کر، ایک اور واقعہ سناواں، مسلم دی حدیث ہے، زماد ازدی ایک بہت بڑا حکیم ہے، بہت بڑا طبیب ہے، آؤندا جگاں دے پیر کو مکے والے آندے نے، اور یار زماد رب سببی آ گیا ہے، ساڈے مکے دے وچ ایک مجنوں تے پاگل دیوانہ ہے جدا نام محمد ہے، اچھی کہہ دیو صلی اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مجنوں پاگل تے دیوانہ ہے، وہ محمد دا علاج تے کر جا۔ یہ آندہ ٹھیک ہے۔ زماد ازدی آیا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو، تے آن کے نا آقا کو بہ جاندہ ہے، تے کہندہ سونے ہاں تسی پاگل ہو، ان کے بندے دے سامنے بندہ ایک گال کرے تو بندہ انہوں چھڑے گا، وہ بولو دے صحیح۔ اور وہی زماد آقا مسکرائے مارے جے، زماد اور سنیا تو ہی مجنوں ہو تے میں تھوڑا علاج کرنا ہے۔ آقا فرماندے رہے پھر میری بیماری سننی ہے نا، میں تینوں بیماری دساں گی ہے، تے جگہ نے پیر بیماری دس دے میں آئی خلق عظیم دا پیکر، اے نہیں صحابہ نو بلایا نو پھڑ کے لمیاں پاؤ ہے، منو پاگل آندہ ہے پیا، نہیں آندے نے زماد علاج کرنا ہے، میرے کو بیماری بھی سن لے، تے آندہ کی ہے
الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله یہ آندہ سونے مزہ بڑا آیا ایک باری اور پھر کہہ دیو آندہ سونے ایک باری اور تے آقا پھر پڑھ دے میں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدی اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله یہ بھی نال ہی پڑھنا شروع کر دینا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله کیوں نہ پڑھنا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور کیوں نہ پڑھتا آندہ کی سونیا آیات حکیم بن کے ساں ٹر چلیا مرید بن کے آیا حکیم بن کے ساں ٹر چلیا مرید بن کے اور لوگوں کیوں نہ مرید بندا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ایک بندہ آیا تلوار ہاتھ چ پڑی ہے آندا نبی نو قتل کر دیاں گے رات نو کول ہی سواں گے نا نال چار پئی ڈٹھی ہے تے ایتھے نا ہی دے نال رکھ کے تلوار رکھ لیندا تے جدوں نبی سو جائے گا قتل کر دیاں گا خدا دی قدرت ہوئی ہے دا پیشاب منجی تے نکل گیا جدوں پیشاب کر بیٹھا نا تے آندا ہے سویرے نبی اٹھے گا تے منو کہے گا کھوتے جڈا ہوئے ہیں تے پیشاب کر چھڑے کوئی عقل دی گل کر ایڈا نہ ہو کے منجی دے موتر چھڑے آئی ایڈے ایسے شرم چی نا سارا کچھ ہی بھول گیا تلوار اتھے ہی چھڈی تے نس پیا قاضی دور گیا نا تے آندا تلوار دا دستہ سونے دا سی تلوار یاد آئی واپس ہوندا تے ویندا کی ہے تلوار کول پئی ہے تے جگاں دے پیر دے پیشاب والی جتھے پیشاب کیتا ہے وہ منجی صاف پہ کر دین تے آندا سونیا تیری ادا ویکھیے تے ویکھدا ہی رہ گیا ہائے ہائے ادا ویکھی تے نیت ہی بدل گئی آ نظرا غور کرنا او میرے ویر اداواں ویکھیاں تے نیت بدل گئی اے ہی میرا پیر پوری کائنات دا اوتھے کھلوتا ہی پڑھ لیندا واشہد اللہ الہ پچھلی رات میں کہنا کلمہ ہی پڑھ لو واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ کیوں نہ پڑھتا وانک لعلی خلق عظیم پھر کہہ دو سبحان اے نبی خلق عظیم دا پیک کرے یہ جے اخلاق والا کو پیر لیاؤ دے صحیح
ہن تے پیر ایویں پیندے نے جویں آفری مجھ گتاوے نو پیندی ہے اوے انہاں پیراں کو بچیا جے اے پیر بڑے پیارے جے اے پیر جتوں دی ننگ جان روٹیاں کم کم کے ادیاں ہو جاندیاں کھان دی ضرورت بھی کی ہے لیکن میرا پیر ویکھ لے کتنا سونا پیر ہے سرکار جیا سونا سنا دوں بھائی سنا دوں للکار کے بولو سرکار جیا سونا نہ ہویا نہ ہونا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بناونا ہے اچھی کہہ دو سبحان دل دل کردا اے مر جاواں جس دن دا اے سنیا اے دل کردا اے مر جاواں جس دن دا اے سنیا اے وچ محشر تے آقا نے دیدار کراونا اے جدو انگلی ہلاؤندے نے چن توڑ دکھاندے نے جدو انگلی ہلاؤندے نے چن توڑ دکھاندے نے سو رب دی چن فلکی میرے نبی دا کھڈاونا ہے اسی آپ تے ماڑے ہاں نسبت نو ساڈی ول ویکھو ماڑے ہی ہو نا بابیو او بولو تے صحیح لوگ بڑے تگڑے نے کوئی آندا ہے اسی پاک پتن دے وارث ہاں تے کوئی پاک پتن دے آندا پاک پتن دی بشتی موری دے بھی وارث ہاں ایتھے نہیں رہندے کوئی آندا ملتان دے وارث ہاں کوئی کہندا کوفے دے وارث ہاں کوئی کہندا بغداد دے وارث ہاں کوئی کہندا اجمیر دے وارث ہاں کوئی کہندا جی اسی فلاں شہر ائی ملتان شریف دے وارث ہاں لاہور دے وارث ہاں اوچ شریف دے وارث ہاں جے لام لا دیو تے لوچ شریف دے وارث ہاں یہ قوم دا کوئی پتہ نہیں اے ہی ہدایا کرن قدوری دے وارث ہاں لیکن وہابیو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے اہل حدیث اس دور کے اندر بخاری دا وارث ہے مسلم دا وارث ہے ابو داؤد دا وارث ہے ترمذی دا وارث ہے نسائی دا وارث ہے ابن ماجہ دا وارث ہے مشکات دا وارث ہے قرآن دا وارث ہے صدیق دی صداقت دا وارث اہل حدیث نبی دی نبوت دا وارث اہل حدیث عمر دی عدالت دے وارث اہل حدیث عثمان دی سخاوت دے وارث اہل حدیث علی دی شجاعت دے وارث اہل حدیث آقا دی صداقت نبی دی رفاقت آقا دی ذہانت نبی دی شرافت آقا دی امامت نبی دی نماز بلال دی اذان دے وارث اہل حدیث اوے مکے دے وارث اہل حدیث مدینے دے وارث اہل حدیث رب ذوالجلال دی سچی توحید دے وارث اہل حدیث محمد دی سچی حدیث دے وارث اہل حدیث تکبیر مسلک اہل حدیث علماء اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان نعرہ تکبیر شیر پنجاب ایک قوم سو گئی ہے 4 بجے سو گئی ہے اس واسطے میرے ویر الحمدللہ ثم الحمدللہ اسی قرآن دے وارث ہاں محمد دے سچے جڑے وارث ہو بولو ہاں محمد دے سچے فرمان دے وارث ہاں سانو کائنات دی کسے چیز دی ضرورت ہی کوئی نہیں کہ ہے جے اللہ پاک دیتا ہے سانو دین کامل منو ساتھیاں نے کیا ہے جی شیر ضرور سنا دیا جی چلو لوری تے تو ہاں 2.25 گھنٹے سنیے میں تو چھتی سنا دینا اللہ پاک دیتا ہے سانو دین کامل دعا کرنے ہاں لمحہ نہیں کرنا کام مطلب مولوی ہے کہ تقریر پہ کرے آکے گلا کر سکتا ہے مومن کا مگر جھک نہیں انہیں 2 گھنٹے لگے پھر گلا کر سکتا ہے مومن کا مگر جھک پھر کوئی 10 گھنٹہ پھر اندر گلا کر سکتا ہے مومن کا مگر جھک
بابا کھلو گیا پتر ہی بھی اج پھس گئے ہیں تیرا ٹائم بھی مک نہیں سکتا ہے یہ کام نہیں اللہ پاک دیتا ہے سانو دین کامل انو ودان کٹان دی لو رکیے ساڈے کول قرآن حدیث چو ہے پھر ہدایا لیان دی لو رکیے جدا دودھ کھلونا نہ ملے یارو انو دئی جمان دی لو رکیے تے گل توجہ نہ سنے حاضر ناظر حضور جہن تھے پھر اچھی تارا لان دی لو رکیے حاضر ناظر سمجھ کے نبی نو یارو پیر ہور پھڑن پھڑان دی لو رکیے نبی پاک دے کول بول اچھی سارے عمل کو آن دی لو رکیے تسبیح پھیریا نہیں جے دل پھرنا ایویں من کے پوان دی لو رکیے مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی لوڑ کیے عملہ بغیر قبر چلو کوئی نہیں اتے دیوے جلان دی لو کیے دوزخ پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھوں کلان دی لو کیے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لو کیے جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لو کیے سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹا بشٹا پان دی لو کیے عمل پہلیاں تے ہو جاتے بڑی گل پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد ہاں بھائی آج دی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس